سونا دربار مدینے والے دا ویکھن چلیے کار مدینے والے دا ویکھن چلیے کار مدینے والے دا مدینہ سونا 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 مدینہ سونا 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 مدینہ سونا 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 مدینہ سونا. اور یہ بھی وجدان ساؤنڈ سسٹم یہ بڑا سفر کر کے تواڈے کول سیالکوٹو ساؤنڈ آیا ہے اور ویڈیو بھی اتھوں آئی ہے. انہاں دا نیٹ ورک ماشاءاللہ پوری دنیا تے امریکہ تک سعودیہ تک یہ تواڈے پنڈ دی محفل بھی انشاءاللہ چلے گی. لوگ ویکھن گے بیرون ملک ویکھن گے پاکستان والے ویکھن گے. تو میں چاہنا وا کہ جڑا ویکھے وہ آکھے کہ واقعی نبی دے عاشق بیٹھے ہوئے سن, نبی دے غلام بیٹھے ہوئے سن. پتہ کیوں بابا جی؟ ایک کیمرہ تے وجدان والے لایا ہے نا, ایک کیمرہ آسمان تے لگا ہے. ہو سکتا ہے اس کیمرے وچ کوئی کیچ نہ ہوئے, کوئی بندہ رہ جائے, کوئی بزرگ رہ جائے, کوئی انتظامیہ والا رہ جائے. یہ کیمرے دی اکھ چھوٹی ہے, لیکن جڑا رب نے کیمرہ لوایا نا بابا جی, اس کیمرے دی اکھ وچ پوری دنیا آ رہی ہے. تقریر سمجھنی ہے, جڑے بندے شرارت کرنی ہے یا شور پانا اٹھ کے جا سکتا ہے. او دا اس بزم نال تعلق کوئی نہیں. یہ سرکار دی بزم ہے, یہ سونے دی بزم ہے. اتھوں اساں گناہ لے کے نہیں جانا بلکہ ثواب لے کے جانا ہے, کچھ حاصل کر کے جانا ہے. بڑی سونی بزم سجائی ہے تساں. تے او کیمرہ بابا جی ہر بندے نو چیک کر رہا ہے, کیڑا کی کر رہا, کیڑا کی کر رہا, کیڑا پھٹی لا رہا, کیڑا صحیح کام کر رہا. بندے نو تو تسی نہ دسو, ہو سکتا قاری صاحب نو نہ پتہ لگے, علامہ صاحب نو نہ پتہ لگے, نقیب محفل صاحب نو نہ پتہ لگے کہ کی ہو رہا ہے تھلے, لیکن رب ویکھ رہا ہے. کون ویکھ رہا جی؟ اللہ ویکھ رہا ہے. اس نیت نال اساں بہنا ہے, تساں بہنا ہے کہ مینوں بھی اللہ ویکھ رہا ہے تے تانوں بھی اللہ ویکھ رہا ہے. پھر میرے پڑھن دا لطف آئے گا تے تواڈے سنن دا لطف آئے گا. رب کعبہ دی عزت دی قسم ہے, او رب ہے جڑا سمیع بصیر ہے, جڑا سندا بھی ہے تے جاندا بھی ہے. ہن کراں تقریر شروع. ایک باری گجرالے والےو پتہ لگے پوری دنیا نو کہ عاشق بیٹھے ہونے, اچھی بولے سبحان اللہ. الحمدللہ الحمدللہ رب العالمین والصلاة والسلام علی سید الانبیاء والمرسلین. اما بعد فاعوذ باللہ من الشیطان الرجیم. بسم اللہ الرحمن الرحیم. وَقَضَى رَبُّكَ أَلَّا تَعْبُدُوا إِلَّا إِيَّاهُ وَبِالْوَالِدَيْنِ إِحْسَانًا. صدق اللہ العظیم. ان اللہ وملائکتہ یصلون علی النبی یا ایہا الذین آمنوا صلو علیہ وسلموا تسلیما. مل کے پڑھ لیجئے الصلاۃ والسلام علیک یا سیدی یا رسول اللہ وعلی آلک وَأَصْحَابِكَ يَا سَيَّدِي يَا حبیب اللہ. بلغ العلا بکمالہ بلغ العلا بکمالہ کشف الدجى بجماله
حسنت جمیع خصالہ، مل کے پڑھ لیجئے صلو علیہ وآلہ، صلو علیہ وآلہ۔ اللہ پاک دی حمد و ثنا تو بعد درود نبی اکرم نور مجسم شافع محشر آقا انعامدار مدنی تاجدار حبیب پروردگار شب اسرا کے دلہا جانے کائنات بلکہ جانے جہان کائنات جناب حضرت محمد مصطفیٰ صلی اللہ علیہ وبارک وسلم دے دربار گوہر بار اندر درود و سلام دا ہدیہ پیش کرنے تو بعد عزت لائق سامعین و ناظرین، ایک ہی نا ہے جی اس علاقے دا مشراواں کوٹلی مشراواں لیو، اللہ کریم دا کروڑا مرتبہ شکر ہے کہ اس پاک ذات نے اج سانو ساریاں نو اپنے یار دی محفل وچ بیٹھن دی توفیق عطا فرمائی۔ جڑا انتظامیہ دی طرف انشاءاللہ بانی محفل دی طرفوں جڑا موضوع ملیا انشاءاللہ اس موضوع تے گل کران گے۔ تسی بڑی محبت نال بڑے عشق نال بڑی پریت نال بیو، تواڈیاں اکھاں دا وضو ہو جائے، میری اکھاں دا وضو ہو جائے، تواڈے دل دا وضو ہو جائے، میرے دل دا وضو ہو جائے تے ماہی اس محفل تے راضی ہو جائے۔ مقصد اے وے ساری محفل وچ سارے سیانے نہیں ہوندے، اے بچے نو ذرا اگے کر دیا جڑے پیچھے اپنی محفل سجا کے بیٹھے نا، انہاں ذرا اگے کر دیا۔ میں جڑی گل کر رہا انہوں سمجھیو مہربانی، ماحول سارا ڈسٹرب نہ کریو محفل دا، جے بیان سننا جے دے کہ ساری محفل وچ سیانے نہیں ہوندے، لیکن جڑا سیانا بیٹھا ہوئے نا وہ گل نو سندا بھی ہے تے اودے تے عمل بھی کردا ہے۔ میں شور پا کے نہیں جانا چاہیدا، میں گل توڑے تک پہنچانا چاہنا، توڑے ذہناں تک، توڑے دلاں تک کہ مینوں سیالکوٹ بلایا جے تے کیوں بلایا ہے۔ مینوں جڑا انتظامیہ نے موضوع دیتا انہوں نے کہا جی تساں والدین دی شان بیان کرنی۔ الحمدللہ اس فقیر دی آواز پوری دنیا بھی سن دی ہے، پیو دی شان تے، ماں دی شان تے، اور صرف سن دی نہیں پہ سن کے عمل بھی کر دی بھی ہے، اور اس بات دا مینوں یقین ہے اور پورے اعتماد یقین ہے اگر تسی بھی جڑا بندہ دلوں توڑے وچ سنے گا انشاءاللہ وہ عمل کرے گا۔ بزرگ سیانے لوگ فرماندے نے کہ گل دلوں کیتی جائے تو دل تے اثر کر دی۔ گجراں والے آلے توڑا ایک نا ہے، الحمدللہ اسی پورے پاکستان جا رہے ہیں تے اسی تعریف کرنے ہیں جا کے اسے علاقے دی کہ سیالکوٹ قبلہ تے گجراں والا یہ دو تین علاقے ایسے نے کہ جنہ دے لوگ محفل نو سنن دا چاج رکھ دے نے، جنہاں نو پتہ کہ اساں سرکار دی محفل نو کیویں سننا ہے تے کیویں سرکار دی محفل اساں کرنی ہے۔ اس واسطے اے جڑے بچے نے انہاں نو ادھر میرے ول وے انہاں نہیں پتہ سی کی لین، انہاں پتہ شرارتاں کرنیاں بس کر کے ٹر جانیاں۔ انتظامیہ والے مہربانی کریو انہاں نو کنٹرول رکھیو۔ ماشاءاللہ علامہ صاحب دے شاگردی ہونے نے بچے سارے تے تواڈے استاد بھی سامنے بیٹھے نے تے ہن کچھ انہاں دا حیا کر لے ہن مہربانی کر کے۔ چلو میں مان دا تے نہیں کرنا تواڈی مرضی۔ بابا جی جملے شروع، میرا دل کردا ہے کہ میں ماں باپ دی شان شروع کرنے تو پہلا نا ایک گل تیرے تے میرے نبی دی کراں۔ میلاد دا مہینہ گزریا نا جی، ربیع ثانی شروع ہے تے میں چاہنا وا کہ حضور دا ایک معجزہ بیان کراں جڑا پوری دنیا بھی سن دی اور تسی بھی لائیو سماعت فرماؤ گے۔ اس معجزہ بیان کر کے تے میں نال ہی باپ دی شان اور ماں دی شان بیان کر کے اس تو بعد انشاءاللہ دعا ہو جائے گی۔ کوئی لمحہ چوڑا انشاءاللہ کام نہیں، جملے سماعت کریو۔ بابا جی جنوں بھی شان ملی ہے نا جگ تے زہرا دے بابے دا صدقہ ملی ہے۔ اگر مولا علی شیر خدا بنے نے نا حضور دا صدقہ بنے نے، اگر حسن حسین جنت دے نوجوانہ دے سردار بنے نے تے حضور دا صدقہ بنے نے، اگر حضرت ابو بکر مصلی دے والی بنے نے تے حضور دا صدقہ بنے نے، اگر حضرت عمر عدالت دے والی بنے نے تے مصطفیٰ دا صدقہ بنے نے، اگر جناب عثمان ذوالنورین بنے نے تے اے بھی مصطفیٰ دا صدقہ بنے نے۔ اس واسطے کہ ویلا جنوں جو عزت ملی ہے کدے صدقے ملی ہے جی؟ اسی اس واسطے آنے ہیں گل ساری جدہ ایمان ہے گل ساری اللہ دی قسم ہے گجراں لے آلے کوٹلی مشرام والے گل ایتھے بھی ساری سرکار دیجئے تے گل اگے بھی ساری سرکار دیجئے۔
بس اکھاں میٹن دی دیر ہے، جدو دنیا تو ٹر گئے پھر آپ ہی پتہ لگ جانا ہے۔ اللہ قرآن دے اندر اعلان فرماندا ہے وَمَا أَرْسَلْنَاكَ إِلَّا رَحْمَةً لِلْعَالَمِينَ۔ بابا جی جملے سنیو، ایک معجزہ بیان کرنا، اس تو بعد فوراً میں انشاءاللہ ماں باپ دی شان پڑھاں گا۔ اللہ فرماندا سونے اساں تانوں رحمت بنا کے بھیجی۔ کی بنا کے بھیجا جی؟ بابا جی دنیا تے تسی ریسرچ کر کے ویکھ لو، ہر چیز رحمت بھی ہے تے زحمت بھی ہے۔ میرے وال ویکھو جی، ہر چیز رحمت بھی ہے تے زحمت۔ اے بارش کی ہے بابا جی؟ رحمت ہی آندے نا، یا اللہ اپنی رحمت برسا، تے جے زیادہ پہ جائے تے توجہ فرمانی، بڑی مہربانی گل سنو۔ فصلاں تباہ ہوندیاں نا، سیلاب ہوندے نا، بندے تباہ ہوندے نا، اس تو پتہ لگیا کہ بارش رحمت بھی ہے تے زحمت بھی ہے۔ اگر پوری پوے تے رحمت ہے، اگر زیادہ پوے تے کی ہے؟ مفتی احمد یارہ نعیمی رحمت اللہ علیہ فرماندے نے کائنات وچ ہر چیز رحمت بھی ہے تے زحمت بھی ہے، ایک رحمت اللہ نے ایسی بھیجی جڑی ہے ہی رحمت ہے۔ بابا جی بڑی مہربانی سونا سنیو، گل میری ہے بابیاں نالے نوجواناں نالے بچیاں نال گل نہیں، جملے سنیو۔ اللہ نے ایک رحمت ایسی بنا کے بھیجی ہے قبلہ جڑی ہے ہی رحمت ہے، جڑی 24 گھنٹے رحمت ہے۔ جیڑا بچپن وچ ہووے تے پھر بھی رحمت ہے، جیڑا جوان نہیں ہووے تے پھر بھی رحمت ہے، جیڑا مکے ہووے تے پھر بھی رحمت ہے، جیڑا مدینے جاوے تے پھر بھی رحمت ہے، جیڑا انسان سامنے ہووے تے او دے تے بھی رحمت ہے، تے جے جانور سامنے ہووے تے محمد او دے تے بھی رحمت ہے۔ ہن ذرا میں منڈ بن لواں تے پھر گل شروع کرنے ہیں، بابے نو سمجھ لگ جائے مولوی صاحب گل شروع کیتھوں کیتی تے اینڈ کیتھوں کیتا۔ جملے سنو، میرا نبی رحمت ہے۔ کوئی بچہ آیا تو میرے نبی رحمت کی تھی، کوئی دشمن آیا تو میرے نبی رحمت کی تھی، کوئی ویری آیا تو میرے نبی رحمت کی تھی، کوئی یہودی آیا تو میرے نبی رحمت کی تھی، کوئی عیسائی آیا تو میرے نبی رحمت کی تھی۔ ہن محفل سجان والے پتہ یہ لگ گیا، جے سونا دشمناں تے رحمت کردا ہے تے اپنیاں تے رحمت نہیں کرے گا؟ آئے ہائے ہائے، جے سونا دشمناں تے رحمت کردا ہے، ویریاں تے رحمت کردا ہے، تے اسی تسی جنہ حضور دا کلمہ پڑھیا ہے، ساڈے تے رحمت سونا نہیں کرے گا؟ کرے گا۔ پتہ جے کیوں؟ ہن میں قرآن پڑھ لگا تو تہاڈی توجہ میرے وال ہوے، جے قرآن دی سمجھ لگے، دل چ ٹھنڈ پوے تے تساں سبحان اللہ کہنی ہے، تے میں قرآن پڑھ کے نبی دا معجزہ پیش کر لگا۔ انشاءاللہ ویڈیو بن رہی ہے، وجدان ساؤنڈ اللہ تنوں سلامت رکھے، پوری دنیا تک جائے گی، تسی توجہ نال الفاظ سماعت کرنے نے۔ تے بابا جی اللہ دا قرآن اعلان فرما رہے ہیں، اللہ فرماندا وما ارسلناک الا رحمتا للعالمین۔ اللہ دا قرآن اعلان فرماندا کائنات والو اساں یار نو رحمت بنا کے بھیجے آئے، اساں محبوب نو رحمت بنا کے بھیجے آئے۔ ہوئے کوٹلی مچھراواں والو میرا نبی اج بھی رحمت ہے، میرا نبی کل بھی رحمت ہے، محمد اج بھی رحمت ہے، محمد کل بھی رحمت ہے، ہے محمد صبح بھی رحمت ہے، آئے ہے میرا نبی رات بھی رحمت ہے، میرا نبی جانوراں میں تے بھی رحمت ہے، میرا نبی پرندیاں تے بھی رحمت ہے، میرا نبی چرندیاں تے بھی رحمت ہے میرا نبی دشمناں تے بھی رحمت ہے میرا نبی اپنیاں تے بھی رحمت ہے، میرا نبی غیراں تے بھی رحمت ہے۔ آؤ کوٹلی مشراواں والیاں جملے سنیا نے، اے اللہ دی ایسی رحمت بن کے آیا ہے، اے اللہ دا ایسا کرم بن کے آیا ہے، اے اللہ دا ایسا فضل بن کے آیا ہے، جے صبح ویکھو تے محمد رحمت ہے، جے رات ویکھو تے محمد رحمت ہے، جے مکے ویکھو تے محمد رحمت ہے، جے مدینے ویکھو تے محمد رحمت ہے۔ کائنات والو سونا جتھے جتھے ٹردا گیا ہے رحمتاں کردا گیا ہے، فضل کردا گیا ہے، مہربانیاں کردا گیا ہے۔ گجراں والے علیوں اے دی ترجمہ اعلی حضرت کر گئے نے،
امام احمد رضا فاضل بریلوی رحمت اللہ علیہ ایسے چیز دا ترجمہ کر گئے نہیں. اللہ حضرت نے قاری صاحب جملہ بیان کیتا ہے. اللہ حضرت فرماتے ہیں میرا نبی رحمت بن کے آیا ہے, میرا نبی فضل بن کے آیا ہے, میرا نبی کرم بن کے آیا ہے. اللہ حضرت کی قلم اٹھی ہے, بریلی دا تاجدار بولی آئے. اللہ حضرت فرماتے ہیں تو ہے این نور تیرا صاحب گرہنا بلے گجرا والی علیو تو ہے این نور تیرا صاحب گرہنا نور کا تیری نسل سنیا بابا جی تیری نسل پاک میں ہے بچا بچا نور کا جے نہیں ہوتا تو پھر میرے نال جی پڑھ لو. اللہ حضرت فرماندے نے سب سے اولا ایتھے ہاتھ ہونے چاہیے نے گجرالے والے کیمرے مین سارے ویکھ کیڑا نبی تے نا دے اج ہاتھ بلندی کر کے دوائی پیا دیندا سب سے اولا ہو آلہ ہمارا واہ نوجوانو یار سب سے اولا ہو آلہ ہمارا نبی سب سے بالا ہو آلہ ہمارا. اے قبلہ صاحب دا بھی ایمان ہے, اے علامہ صاحب دا بھی ایمان ہے, اے اس نکمے دا بھی ایمان ہے. ہر بندہ پیا جاندا ہے سب سے اولا ہو آلہ ہمارا نبی سب سے بالا ہو آلہ ہمارا. آؤ بابا جی گل سنا دیا, آؤ میرے نبی دی رحمت سنیا دے. بابا جی میرے نبی جنگ تو واپس آ رہے, صحابہ بھی نال نے, کملی والے آقا بھی نال نے, لجپال آقا بھی نال نے, غمخوار آقا بھی نال نے. ہوئے محفل سجان والیوں میرے نبی نے 2 قدم چکے نہیں, حضور رک گئے نہیں. صحابہ نے عرض کی تھی کملی والی آؤ حضور رکے کیوں؟ میرے نبی نے فرمایا غلاموں مینوں انج پیا لگدا ہے جویں اس پہاڑی دے پچھوں ہے مینوں کوئی آوازاں پیا ماردا جی. گجرا والے آلیوں جملے سنے آ رہے. بابا جی میرے نبی نے فرمایا ہے انج لگدا پہاڑی دے پیچھے کوئی ہے جڑا یا نبی یا نبی یا نبی دیاں صداواں پیا بلندی کردا ہے. حضرات جملے سنے آ رہے. صحابہ نے عرض کی تھی کملی والی آؤ سانوں تی آواز کوئی نہیں آئی. میرے نبی نے فرمایا صحابہ اے تے دسنا چاہنا وا ہو تسی ہو رو میں ہو رہا تسی ہو رو میں ہو رہا. اے بابا جی میرے نبی دس گئے نے فرمایا نبی ہو روندا ہے صحابی ہو روندا ہے. میرے نبی نے فرمایا مینوں آواز بھی آندی ہے. صحابہ نے عرض کی تھی کملی والی اے پہاڑی دی دوسری طرف ہے. میرے نبی نے فرمایا غلاموں چلو چل کے وینے اے کون محمد نو آوازاں پیا دیندا ہے, کون نبی نو بلاندا ہے, کون نبیاں دے سردار نو آوازاں دے رہا ہے. حضرات جملے سن جایا رہے. جدو پہاڑی دی دوسری طرف تیرا تے میرا نبی گیا ہے کوٹھلی مشراواں والیو اوتھے ہرنی جال وچ پھسی ہوئی ہے. اوتھے یہودی دے جال وچ ایک جانور پھسیا ہویا ہے, ایک ہرنی پھسی ہوئی ہے. میرے نبی نو آوازاں پی دیندی ہے. میرا نبی ہرنی دے کول گیا ہے. حضور فرماندے نے نہیں ہرنی ہے
جی آقا حکم ہوئے فرمایا تو آواز ماری ہے سنیو محفل سجان آلیوں جی آقا جی میں آواز ماری ہے میرے نبی نے فرمایا نہیں ہرنی ہے میں پہاڑ دی دوسری طرف ہاں سنیو میں پہاڑ دی دوسری طرف ہاں نہیں ہرنی ہے تو پہاڑ دی اس طرف ہے دس دنوں کنے دسے آئے اے محمد آ رہے آئے اے احمد آ رہے آئے اے کائنات دا والی آ رہے آئے اے غریبان دا والی آ رہے آئے بابا جی گجرا والے آلے ہو ہر نیدیاں کھاں بچ اتھرو جاری آوے رو گیاں دیئے کملی والے آؤ تسی پوچھ لے ہو کنے دسے آئے کنے دسے آئے فرمایا سونے آ جتوں تسی گزری جاندے ہو آئے آئے سونے آ جس گلی وچوں گزر جاندے ہو حضور جس بازار وچوں گزر جاندے ہو کملی والیا اے خوشبوواں دس دیندیاں نے اللہ دا ماہی آ گیا اے خوشبوواں دس دیاں نے اللہ دا ماہی آ گیا ہے اے خوشبوواں دس دیاں نے محمد آ گیا ہے احمد آ گیا ہے اللہ دی قسم بھائی جان اج تساں نبی دی محفل سجائی ہے اج تساں ساؤنڈ بلایا اج تساں نعت خان بلائے نے اج تساں چونے کھلارے نے کھلار کے لوگاں نو دسیا ہے لوگوں جس محمد دا جلسہ اسی کرا رہے ہیں او سونا محفل وچ وی آ رہا سونا آ رہا ہے لج پال آ رہا ہے غمخار آ رہا ہے غریبان دا والی آ رہا ہے یتیمان دا سردار آ رہا ہے اوے کوٹلی مچھراواں والیو حج مانگ کے جانا ہے حج جولی پھلا کے جانا ہے اوے سواری مدینیوں ٹری پئی جے سواری زہرا دے بابے دی آ رہی جے اج خالی کوئی نہ جاوے جے جانور محمد دے بوے تو خالی نہیں جاندے حضور آندے نے نہیں ہرنی ہے جی آقا حکم ہوئے فرمایا دس کی چانی دس کی چانی ہے بابا جی ہرنی زبان حال وچ بول کے یہ گل کے جاندی ہے تے بول کے کی آندی ہے کرم کی نظر ہمیں پر خدا را یا رسول اللہ کرم کی ہوئے کوٹلی آلے ہو کرم کی ایکی نظر ہمیں پر خدا را یا رسول اللہ میں تمہارا تمہارا یا رسول اللہ ہرنی بول کے آندی کملی والیا حضور میرے بچے بکھے نے حضور میرے بچے پیاسے نے لج پالا منو اندروں آواز آئی ایتھوں تنو چھڑا کوئی نہیں سکدا ایک جا رہے آئی ہنو آواز مار انہیں آوی جانا ہے چھڑا بھی جانا انہوں آواز مار انہوں آواز مار انہیں آنا بھی ہے انہیں چھڑانا بھی ہے اوے کوٹلی مچھراواں والیوں حضرات جملے اندرو سن جایا نے میرے نبی نے یہودی والے ویکھے آئے حضور آندے نے ہرنی نو چھڈ دے آندا میں تانوں نہیں جاندا تسی کون فرمایا چپ کر جا ہے مینوں کائنات جان دی ہے جی بابا بڑی مہربانی مینوں کائنات جان دیے مینوں زمین والے جان دینے مینوں آسمان والے جان دینے میں مسلماناں دا نبی ہوں میرا نام محمد ہے قبلہ جملے سنیا نے وہ مالک بول کے آکھن لگا محمد تنوں پتہ ہے ہرنیاں چھوٹ جان پھر مڑ کے کدی واپس نہیں آیا ایک باری شکاری دے جال وچوں نکل جائے کدی شکار واپس نہیں آیا بابا جی
जी जुमले सुनिया जे मेरे नबी ने फरमाया यहूदिया मेरे कहण ते छड्ड दे मैं तैनू आना वा ए वापस आ जाएगी ये वापस आ जाएगी। हजरात जुमले समात करे आने यहूदी ने नबी वल वेखे आए आंदा सच्ची दसो आ जाएगी। बाबा मेरे नबी ने फरमाया आ जाएगी। आखन लगा जमानत देंदे हो? मेरे नबी ने फरमाया दवांगा जमानत दवांगा। आखन लगा मोहम्मद जिन्ना तक हरनी वापस ना आई मैं तेनों इथों हिलन नहीं देना, मैं तेनों इथों जान नहीं देना। बाबा जी जुमले सुनिया ने मेरे नबी ने फरमाया चुप कर जा तेरी की जुरत मिनो हिलन ना दवे है जिन्ना तक ना आई असा आप जाना ही कोई नहीं। ए ना आई असा जाना बाबा जी जुमले सुनो असा जाना। वो यहूदी ने ना हजूर का हथ फड़ लिया आ मेरे वाल वेख्यो आंदा तुसा जमानत दी है बाबा जी जेड़ा बंदा जमानत दवे ना हो सकता अगला बंदा छुट जाए जमानत वाला ना छुटे क्यों वो जामिन है उन्हें जमानत दी। एक बंदे ने 10,000 किसी को लेना हो ना बाबा जी तो दूसरा बंदा उन्होंने आखे यार ये से तो मैं तेन दे दिया इनू ना पूछी अल्लाह देने तो उन्हें होंगे ने लेकिन वो जामन बन जाता है। वह कहता कि मैं देंगा तो लोग फिर जिदे को लैने हो वो बूहे तो नहीं जाते। बाबा जी नहीं समझ आ रही लोग तो बूहे तो नहीं जाते लोग जामन फड़ते हैं। हाँ भाई तेरा वक्त पूरा हो गया पैसे सुट जे वो आखे ना भी मैं तो ले ही नहीं तेरे को वो आंदा भावें ले नहीं तो भावें नहीं ले जमानत ही चुकी है ना। बाबा जी गल समझो बड़ी मेहरबानी ईमान ताज़ा हो जाएगा दिल शाद बाद हो जाएगा। इत्थे हरनी की जमानत दी मेरे नबी ने करीम नबी ने फरमाया जान दे उन्हें आख्या नहीं जी होना आप फरमांदे ने आ जाना। अगला जुमला सुनो महफिल सजान वाले रब्बे काबा दी कसम है जे दिल शाद बाद ना होए तो गल करे जी। उन्हें आख्या वेखो जानवर है तो जानवर एक बार जाल विचों निकल जाए तो मुड़ के नहीं आंदा। हजूर फरमांदे ने पता मैनू भी है वे कि मुड़ के नहीं आंदा पर जिदा जामन मुहम्मद होवे वो आ जांदा है। आए हाय सल्लल्लाहु अलैहि व आले जिदा जामन मुस्तफा होवे वो आ जाते हैं। जुमले तवज्जो ना समात करे बाबा जी। मेरे नबी ने फरमाया हरनी जा हरनी आंदी हजूर मैं हुणे ही आवांगी। आए हाय गल केड़ी मायत पढ़ी सी वमार सलना का इत्थे तवज्जो रखनी है। हरनी है इंसान नहीं हरनी है हजूर मैं आ जावांगी। मेरे नबी ने फरमाया सही है ना लाई बच्चियां नूं दुध शुद्ध पिला के ते राम सुकून ना लाई थले बह जाओ बच्चियो। जुमले सुनियो जो गल की ना हूँ हजूर कोल ने साहबा कोल ने एक साहबी अगे होया उन्हें कहा जो कहने मैनू कह ला हजूर नूं जान दे। उन्हें कहा गल तुसां नहीं की। आए हाय हाय गल की सरकार ने सोहने ने गल की जामन बने ने सोहने गल मेरी उन्हां नाल तुसीं चुप कर जाओ। हजूर फरमांदे साहबा खामोश हो जा। कारी साहब इंज ना हजूर का गुट मुबारक फड़ के खलोता रहा तो हजूर वाल वेंदा थोड़ी देर गुजर गई ना आंदा उन्हें कित्थे आउणा है उन्हें कित्थे आउणा जानवर है उन्हें कित्थे आउणा ते हजूर मुस्कुराई जाते हैं। हजूर फरमाते हैं उन्हें आ जाना है। आए हाय जिन्हें समझ लगी हो बोले सुभान अल्लाह। आए हाय ओ गुजरां वाले आ लो कोठरी मछरां वाले हो थोड़े तो सोना राजी हो जाए। गल सुनियो हजूर का मौजदा उन्हें आ जाना। थोड़ी देर और गुजरी तो हजूर का ना इथों दबा हजूर फरमाते की आ आंदा मैं जान तो नहीं देना। फरमाया हुणे पता लग जाता कौन नहीं जान देता। थोड़ा सबर ते कर थोड़ा वक्त दे। बाबा जी थोड़ा वक्त गुजरिया तवज्जो करे जी अंदरों गल सुनियो। हरनी गई बच्चियां कोल उन्हें कहा बच्चियों जल्दी करो। आए हाय जानवरों को पता लग गया सोने की शान की है। मौलवियों को अजे तक पता नहीं लगा कि सोने की शान की है। कमली वाले की शान जानवरों को पता लग गया। हरनी जाके आंदी जल्दी करो। बच्चे आखन लगे अम्मा की होया अगे पता नहीं इन्नी देर बाद आई है तो हूँ जल्दी जल्दी की मतलब है। माँ आखन लगी पुत्रो गल ये कि मैं किसी को जामन दे के आई हाँ। गल हर बंदे नाल नहीं गल इश्क वाले बंदे नाल मैं किसी को जामन दे के आई हाँ। बाबा जी कोई बंदा बेनमाजी नमाजी नूं जामन दे छड़े ना तो लोग उसकी इज्जत का ख्याल रखते हैं। कहता यार नमाजी बंदा है मेरी वजह तो इसकी इज्जत खराब ना होए।
لوگ 5 دن پہلے ہی جا کے اگلے دے پیسے دیندے نے کہ یار نمازی ہے، انہیں جی میری ضمانت میرے چاچے دیتی ہے تو وہ نیکی ہے میرے تے۔ ہرنی آکھن لگی جلدی کر جی، ہن بابا جی جملے سماعت کرے آج، گل بڑی وڈی ہے۔ ہرنی جا کے بچوں کو آکھن لگی جلدی کرو جلدی کرو، انہیں کہ اماں جی کی گل ہے؟ میں کسی نے ضامن دے کے آئی ہوں تو میں واپس جانا اتنے۔ انہیں ساری کہانی سنائی ہرنی نے، بابا جی بچیاں دودھ نہیں پیتا، آئے ہائے دودھ نہیں پیتا، ماں دیے میں نہیں جلدی کرو تسی دودھ ہی نہیں پیندے۔ انہیں کہ اماں سانو دودھ دی لوڑ نہیں، جس محمد نو تو ضامن دے کے آئی ہے نا اس سونے دی دیدار سانو بھی کرا چھڑ۔ آئے ہائے سونا جملہ سنیا جے، صحیح بات ہے، سونا جملہ سنیا جے۔ اے قبلہ قاری صاحب ساڑھے استاد فرماندے ہوندے سن، اگر مجمع نو چیک کرنا ہے تو اس مسجد دے امام نو چیک کرو، اگر امام چنگا ہوئے گا تو دا مجمع بھی جاگدا ہوئے گا۔ یہ تو انہوں مبارک بات ہے جناب، توڑا مجمع جاگ رہے آوے سن رہے آوے، اللہ تو انہوں سلامت رکھے جی۔ قبلہ جماعت سملے سنیا جے، میں ایک جگہ تے گیا نا ادھر پسرور والا، تو مینوں قاری صاحب آکھن لگے سپیکر چ آکھن لگے مینوں 9 سال ہو گئے نے تو میں تواڈے کو سبحان اللہ نہیں کوا سکیا، تو قاری صاحب تے پہلے دن آئے نے، تو میں ڈر گیا، میں کہا پتہ نہیں کس طرح دے لوگ نے جو قاری صاحب خود تعریف پہ کر دینے اپنے بندیاں دی کہ 9 سال ہو گئے نے میرے کو تو تسی سبحان اللہ نہیں بولے، تو ہن لاما صاحب جان تے تسی جان۔ تو میں کہا قاری صاحب تسی ٹینشن نہیں لینی ہے نا، سبحان اللہ تو پیچھے ہٹنا بھی کوئی نہیں۔ گل اگلے تو دل تے 60 بجے تو بندہ چپ رہندا ہی نہیں، انہوں سمجھ لگنی چاہیے کہ گل کی ہو رہی ہے تو کتھوں ہو رہی ہے۔ بابا جی بچے آکھن لگے اماں سانو دودھ نہیں چاہیے، سانو سونے کو لے جا، کتھے لے جا؟ سونے کو لے جا، کملی والے آقا دا دیدار اسی بھی کریے۔ ویلا گزرتا جا رہا ہے، یہودی سونے نو بار بار ویکھ آندا انہیں نہیں جے ہونا، تسی ایویں او دی ضمانت دے چھڑی، وہ ہرنی ہے جانور، انہوں کی پتہ تسی کون ہو میں کون۔ حضور فرماندے نے تینوں نہیں پتہ انہوں پتہ ہے۔ آئے ہائے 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 بابا جی جملے سنو، تینوں نہیں پتہ انہوں، بابا جی جملے سنو۔ تھوڑی دیر گزری تے او جڑا یہودی ہے نا، میرے وال توجہ کرو، او جڑا یہودی ہے نا وہ حضور وال ویندا پیا، رستے وچ دھوڑ اٹھی نا، آئے ہائے جملے اندروں سنے، اکھاں دا وزن ہویا تو تاں گل کرے، رستے وچوں دھوڑ اٹھی تے ہرنی بابا جی آپی بھی آ رہی ہے تے نال 2 بچے بھی آ رہے ہیں۔ قاری صاحب ہرنی اگے اگے تے بچے پیچھے پیچھے، کیا بات ہے۔ میرا وجدان آندا وے کہ ہرنی نے تھے گل کیتی سونے دے سامنے، سونے نے فرمایا نا ہرنیے آ گئی ہیں؟ جی آقا آ گئی ہیں، لیٹ تے نہیں ہوئی حضور، جے لیٹ ہوئی ہیں تے معاف کرے جی۔ میرے نبی نے فرمایا تو ماں ہو کے بچے بھی نال لین دین، تے ماواں تے نہیں برداشت کردی ہیں کہ بچے سامنے قید ہو جان، انہیں کہ سونے برداشت نہیں کردی پر یہ رہندے بھی کتھے سن۔ آئے ہائے اے حضور تواڈے بغیر رہندے بھی نہیں سن، آندے نا سن نبی پاک نو ویکھنا ہے۔ بابا جانوراں دا عشق ویکھو، جانوراں دی محبت ویکھو، اساں حضور نو ویکھنا ہے۔ بابا جی جملے سنیا جے، تے جدو سونے دے سامنے ہرنی آئی نا تے زبان حال وچ ہرنی نے گل کیتی، وہ شاعر نے اپنے شاعراں دی شکل وچ نقشہ پیش کیتا، سناواں کوٹلی مچھراں والے۔ تے ہرنی سونے نو ویندی ہے، سونے دے چہرے نو ویندی ہے، تے سونے دے چہرے نو ویکھ کے آندی ہے یا مصطفیٰ خیر الورا تیرے جیا کوئی نہیں۔ بابا گجرالے والے ہو، یا مصطفیٰ خیر الورا تیرے جیا کوئی نہیں، کنو کما تیرے جیا تیرے جیا کوئی نہیں، کنو کما تیرے جیا تیرے جیا کوئی نہیں۔
بابا جی میرے نبی یہودی نال مخاطب ہوئے نے میرے نبی نے بازو چھڑایا ہے حضور فرما دے نے یہودیاں لے تیرا شکار آ گیا لے ہرنی بھی آ گئی او دے بچے بھی آ گئے نے کوٹلی مچھراواں والیو دل ٹھارے جاندے نے بابا جی یہودی کدی نبی دے چہرے نو ویندا ہے یہودی کدی ہرنیاں نو ویندا ہے کدی نبی دے چہرے نو ویندا ہے حضور آندے نے پھڑ لے پھڑدا کیوں نہیں بابا جی او دے اتھرو اکھاں وچ ڈولے ڈولے پیندے نے اونے نبی دے سامنے ہاتھ جوڑے نے اونے کملی والے آقا دے سامنے ہاتھ جوڑے نے ہر رو کے آندا کملی والے آج میرا دل من گیا ہے جدیاں گلاں ہے جدیاں گلاں ہے جنگل دے جانور بھی سمجھ دے نے ہے جدیاں گلاں ہرنیاں بھی سمجھ دیاں نے جدیاں زمانتاں دے ہرنیاں واپس آ جاندیاں نے حضور کرام فرمایا نے حضور لجپالی فرمایا نے ہے مشراواں علیو جملے سن جایا نے میرے نبی نے فرمایا شکار آ گیا ہی لے لے آندا حضور ہن ہرنی نہیں چاہی دی حضور ہن شکار نہیں چاہی دا میرے نبی نے فرمایا کیوں نہیں چاہی دا پہلا تو آنا سے ہونے ہونا کوئی نہیں ہن شکار آ گیا جی قبلہ مہربانی ہن شکار آ گیا ہن لیندا کیوں نہیں آندا لجپالا مینوں ہرنی نہیں چاہی دے حضور مینوں ہرنی نہیں بابا جی جملے سنیو مینوں ہرنی نہیں چاہی دی میرے نبی نے فرمایا کی چاہی دائی قبلہ انہیں محمد دے قدمہ تے ہاتھ رکھے نے ہاتھ جوڑ کے آندہ سونیا اے ہرنی بھی تواڈی اے یہودی بھی تواڈا جی بڑی مہربانی جملے سنیا دے سونیا اے ہرنی بھی تیری ہے سونیا میں بھی تیرا سونیا جانور بھی تیرا تے میں بھی تیرا حضرات جملے سماعت کریں آ رہے میرے نبی نے فرمایا کی جانا ہے ہندہ سونیا کملی والیا مینو کلمہ پڑھا لو حضور غلام بنا لو میرے نبی نے فرمایا دین چھڑ دویں گا آندا حضور ہی چھڑ دیاں گا میرے نبی نے فرمایا کیڑی چیز تو متاثر ہویا ہے انہیں آکھیا سونیا اے چیز مینو کھا گئی ہے اے ہرنی ایتھوں بلاوے سونا ایتھوں سن کے آ جاندا جی بابا جملے سنے آ رہے اگر سونا اتھوں سن کے آ سکتا ہے پھر بابا جی جملے سنے آ رہے قبلہ جملے دل تے لکھا نہ لینے میرے نبی نے فرمایا جا ہرنیے تو آزاد ہیں جا بچے بھی نال لے جا اے کوٹلی مچھراواں علیو ہرنی نے جاندی واری میرے نبی نو سلام آکھے آئے جاندی واری نبی نو سلام کیتا ہے ہوئے گجراں والے دی سرزمین علیو ہرنی نبی نو سلام کر دیئے نالے مسکران دیئے تے نالے مسکرا کے کڑی گل کر دیئے تے ہرنی جاندی واری نبی نو سلام کر گئے تے جاندی واری کہن دیئے صدا وسدا رمے تیرا دوارا یا سجا ہاتھ بلند ہونا چاہیے نبی دے نام تو صدا وسدا روے تیرا دوارا یا رسول اللہ جتھے ہوندے بڑی بات ہے یار کوٹلی والے ہو جتھے ہوندے غریباں دا گزارا یا رسول اللہ جتھے ہوندے غریباں دا گزارا یا رسول جتھے ہوندا غریباں دا تہاڈا بھی تے میرا بھی سہارا سونا ہے
لجپال ہے. اے نارووال دے پیر جماعت علی شاہ صاحب نو جان دے کیڑا کیڑا جاندا ہاتھ کھڑا کرے. اے نارووال دی سرزمین دا بے تاج بادشاہ سید زادہ پیر جماعت علی شاہ صاحب آل نبی اولاد علی. میں جڑا شعر پڑھیا نا دی مور لان لگا, جتھے ہوندا ہے غریباں دا گزارا یا رسول اللہ. پیر میرے علی شاہ صاحب فرماندے نے میں ویکھیا تے نبی پاک دے روزے دے سامنے ایک چھوٹا جہا بچہ پہ روے. جملے سنیو, جتھے ہوندا ہے غریباں دا گزارا یا رسول اللہ. جملے سنن والے نے پیر صاحب سید سن آل نبی سن. کہندے نے میں بچے نے پوچھیا بچہ خیر ہے رونا پہ؟ آندا حضور بھوک لگی ہے. آئے ہائے ہائے. جملے سنیو ادھر ادھر ہی مہربانی کریا جی. حضور بھوک لگی ہے تے پھر سید زادہ سی نا, سید نہیں نا کسے نو بھوکا ویکھ سکدا. سید ہوئے تے سونا ہوئے کسے نو بھوکا نہیں ویکھ سکدا. بابا جی جملے سماعت کرے. پیر صاحب انہوں لے کے نا اپنی منزل تے آئے. جماعت علی منزل اج بھی مدینہ شریف موجود ہے. بابا جی جملے سماعت کرے, اج بھی مدینہ شریف موجود ہے. پیر صاحب انہوں لے کے آئے, انہوں عزت نہ کھانا کھلایا, دسترخوان تے بٹھایا, او دی سیوا کی تھی. بابا جی جملے سنیا. پیر صاحب فرماندے نے ایتھے کون ہی, کوئی ماں ہے ہی, کوئی باپ ہے ہی؟ آندا حضور ایتھے کوئی بھی نہیں, نہ ماں ہے تے نہ باپ ہے تے نہ کوئی رشتہ دار ہے. جملے سماعت کرو. پیر صاحب فرمان لگے چل انج کر, جے ایتھے کوئی نہیں ہو تو تینوں پاکستان نہ لے جا. گجرالے والے گل تھوڑے دل تے نقش کرنی. جملے سنیا, تینوں پاکستان نہ لے جا. آکھ لگا بابا پاکستان؟ آپ نے فرمایا ہاں. حضور اوتھے کی ہے؟ فرمایا اوتھے تینوں باپ دا پیار بھی لبے گا, اوتھے ماں دی شفقت بھی لبے گی, اوتھے بھیناں دا پیار بھی لبے گا, اوتھے بھراواں دا پیار بھی لبے گا. جو کہیں گا نا تینوں لے کے دیاں گا. آئے ہائے ہائے. بابا جملے اندروں سننے نے. اکھ دا وضو ہوئے تو محفل او قبول ہے. جے بندے شرارتاں کر کے ٹر جان تو شیطان نو راضی کردے نے, رحمان نو راضی نہیں کردے. کیوں؟ وہ محفل وچ آ کے بھی انہوں نے نہیں پتا سی کی پہ سننے ہیں تو کی پہ کرنے ہیں. جی گل اندر دی دل دی. جملے سنیو, سارا کچھ لبے گا. آپ فرماندے نے لبے گا. تے بابا جی اس بچے نے اشارہ کیتا, نبی پاک دے گنبد خضرا وال اشارہ کر کے نا, آندا بابا ایک گنبد اتھے لبے گا. آئے ہائے ہائے ہائے. گل اندروں ہے بابا جی, ہر بندے نہ میری گل نہیں. اے سونا گنبد اتھے پاکستان ملے گا, نظر آوے گا. تے پیر جماعت علی شاہ صاحب دیاں چیخاں نکل گئیاں. فرمایا بچیا جے اتھے لبدا ہوندا تے میں ایتھے کی لے آوندا. جے اے اتھے لبدا ہوندا تے جماعت علی ایتھے کی لین ہوندا. اے سونا مدینہ ایتھے ہی لبدا ہے تے مدینے دا والی بھی مدینے ہی لبدا ہے. ایتھے بابا جی میرا دل کردا میں نقشہ تھوڑے سینے دے کھچ دیاں, جتھے مدینے جائیے تے مدینے والا مل جائے. بابا جی کسے چودھری دی حویلی دی تعریف کریے تے اگلے آندے نے او تیری خیر ہوئے, تو میرے دادے دی حویلی دی گل کیتی ہے تے اسی سونے دے در دی تعریف نہ کریے. تے میں دعا کرانگا کہ جڑا میرے نال مل کے پتہ نہیں میری قبول ہوئے نہ ہوئے, تواڈے وچوں کسے دی قبول ہو جائے. مجمع توڑا لگ گیا بڑی دنیا. جملے سماعت کریو. رب کعبہ دی عزت دی قسم اٹھا کے آنا, پتہ نہیں بابا جی میرا پڑھنا قبول نہ ہوئے, تواڈے وچ کوئی چٹی داڑھی والا ہوئے جڑا ہاتھ بنے تے سونے دی تعریف کرے, قبلہ او دا پڑھنا بھی قبول ہو جائے, میرا پڑھنا بھی تواڈی محفل سجانا قبول ہو جائے. پتہ جے او کی جے پیر جماعت علی شاہ صاحب نے کیڑی گل کیتی بچے نے. بچہ آکھن لگائے سونا مدینہ اوتھے ملے گا. پیر جماعت علی شاہ صاحب فرماندے نے بچیا اوتھے نہیں ملدا, جے اوتھے ملدا ہوندا ایتھے کبھی بھی نہ ہوندا. تے جماعت علی شاہ صاحب فرماندے ہون گے سونا اے دربار مدینے والے دا. ہن منگ لو مدینے دی خیرات. سونا اے دربار مدینے والے دا, ویکھن چلیے کار مدینے والے دا, ویکھن چلیے کار مدینے والے دا. مدینہ سونا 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 مدینہ سونا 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 مدینہ سونا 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 مدینہ سونا.